اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میرے واجب القدر، واجب الاحترام ہم قلم دوستو، ہم قلم دوستو، تساں سارے دے تہہ دل نال مشکور ہاں کہ میں ناچیز واسطے تساں سارے تکلیف کر کے تشریف لے آئے ہو۔ حقیقت ایہہ ہے تہانوں اسی زیادہ لمبی طوالت وچ پا دتا۔ میں کوشش کرنا کہ صرف حاضری لواواں اک دو شعراں نال، ورنہ بھائی جان، میں شاعر ادنیٰ تے شعر اعلیٰ، حالات بارے لکھیندا رہنا۔ کیا بات ہے! میں شاعر ادنیٰ تے شعر اعلیٰ، حالات بارے لکھیندا رہنا۔ ضمیر، ظرف و حیا دی اکثر اوقات بارے لکھیندا رہنا۔ میں شاعر ادنیٰ تے شعر اعلیٰ، حالات بارے لکھیندا رہنا۔ ضمیر، ظرف و حیا دی اکثر اوقات بارے لکھیندا رہنا۔ اور اتوں ننگے تے پیروں رانے، بال دینہہ دا گزار لیسن۔ اتوں ننگے تے پیروں رانے، بال دینہہ دا گزار لیسن۔ بڑی مہربانی سر، بڑی مہربانی سر۔ اتوں ننگے تے پیروں رانے، بال دینہہ دا گزار لیسن۔ بکھ دی ٹھڈی تے لمی پوہ دی میں رات بارے لکھیندا رہنا۔ بکھ دی ٹھڈی تے لمی پوہ دی میں رات بارے لکھیندا رہنا۔ بڑی مہربانی سر۔ اور بھائی عامر آفتاب بھائی، شعر وچ سکے۔ ہن حویلی دی کندھاں جھکیاں، خدا چا دتی دھیاں دی نعمت۔ ہن حویلی دی کندھاں جھکیاں، ہن حویلی دی کندھاں جھکیاں، خدا چا دتی دھیاں دی نعمت۔ بد نگاہاں دی جھات بد دی، میں جھات بارے سوچیندا رہنا۔ بد نگاہاں دی سوچ بد دی، میں جھات بارے لکھیندا رہنا۔ اور بھائی جان، او جتنا چاہندا ہے، رزق عزت دے نال کئی نوں نواز دیندا ہے۔ او جتنا چاہندا ہے، رزق عزت دے نال کئی نوں نواز دیندا ہے۔ لا شریک او تے وحدہ دی میں ذات بارے سوچیندا رہنا۔ اور بھائی جان کہ کدائیں مزمل، کدائیں مدثر، کدائیں مزمل، کدائیں مدثر، ولیل زلفاں مزاج رکھیں۔ میں شعر بارے سوچیندا رہنا تے نعت بارے۔ کدائیں مزمل، کدائیں مدثر، یا نہیں سمجھے، نہیں سمجھ نہیں آئی۔ کدائیں مزمل، کدائیں مدثر، ولیل زلفاں مزاج رکھیں۔ میں شعر بارے سوچیندا رہنا تے نعت بارے لکھیندا رہنا۔ اور عظیم گل دا تھجا موجود ہے، کیویں لکھی گئی، کیویں سنی گئی۔ عظیم گل دا تھجا موجود ہے، عظیم گل دا تھجا موجود ہے، کیویں لکھی گئی، کیویں سنی گئی۔ عظیم اعلیٰ جے راویاں دی سماعت بارے سوچیندا رہنا۔ عظیم اعلیٰ جے راویاں دی سماعت بارے لکھیندا رہنا۔ اور علی دے منگتے، نبی دے منگتے بڑے زمانے دے شہنشاہ ہن۔ علی دے منگتے، نبی دے منگتے بڑے زمانے دے شہنشاہ ہن۔ کیہو جے دیندن، کیویں ونڈیندن، خیرات بارے سوچیندا رہنا۔ علی دے منگتے، نبی دے منگتے بڑے زمانے دے شہنشاہ ہن۔ کیہو جے دیندن، کیویں ونڈیندن، خیرات بارے سوچیندا رہنا۔ اور نوک نیزہ سوار ہو کے ندیم شرف انتقال تاں دے۔ نوک نیزہ سوار ہو کے ندیم شرف انتقال تاں دے، میں قاری بارے سوچیندا رہنا، قرات بارے لکھیندا رہنا۔ میں قاری بارے سوچیندا رہنا، قرات بارے لکھیندا رہنا۔ جی۔ صرف تن دوہڑے تہاڈی نذر بھائی صاحب، کہ کڈھ غین دا نقطہ عین بنا، دادا رہ نہیں صرف دعا۔ ویکھ۔ صرف لکھن والے بندے بچ گئے اور میں اسے واسطے آہدا پیا کہ ہن تسی نکتے دا وی بھار سمجھیسو کہ ہے کیڈا۔ صرف دسنا اتنا دسیا کہ ہک نکتے دا وزن کتنا۔ کٹ گھن دا نکتہ عین بنا، دغا رہ نہیں صرف دعا لکھ، میری کائی نہ جان سنجان توں لکھ، اوتے ملخ نوں شرم حیا لکھ۔ اور کٹ گھن دا نکتہ عین بنا، دغا رہ نہیں صرف دعا لکھ، میری کائی نہ جان سنجان توں لکھ، اوتے ملخ نوں شرم حیا لکھ، اور میری کجھ نہ پہنچ تے اپنوں لکھ، میری کجھ نہ پہنچ تے اپنوں لکھ، اوتے نیویاں نال نبھا لکھ۔ بھئی استاد، ہن ویکھنا کہ بدکار ندیم چا مڑ مڑ ویکھ، لجپال نوں صاحب وفا لکھ۔ لجپال نوں صاحب وفا لکھ۔ اور میں لکھنے سکھ نہ سجناں دے، میری مرضی نال قلم لکھ۔ میں لکھنے سکھ نہ سجناں دے، میری مرضی نال قلم لکھ۔ لکھ رج رج مالک شاہیاں دا، لکھ مولوی لکھیا کم لکھ۔ ہاں۔ میں لکھنے سکھ نہ سجناں دے، میری مرضی نال قلم لکھ۔ لکھ رج رج مالک شاہیاں دا، لکھ مولوی لکھیا ہے کم لکھ۔ اور بھئی عاطف کی کہ میرے سجن نوں وقت دا شاہ اج لکھ۔ اوہدا نوکر میں دم دم لکھ، اوہدے لیکھ اچ ہاسے خوشیاں لکھ، میرے لیکھ اچ بھاویں غم لکھ۔ اوہدے لیکھ اچ۔ بڑی مہربانی سر، بڑی مہربانی، بڑی مہربانی حاجی صاحب، بڑی مہربانی۔ میں لکھنے سکھ نہ سجناں دے، تے میری مرضی نال قلم لکھ۔ لکھ رج رج مالک شاہیاں دا، لکھ مولوی لکھیا ہے کم لکھ۔ اور میرے سجن نوں وقت دا شاہ اج لکھ۔ اوہدا نوکر میں دم دم لکھ، اوہدے لیکھ اچ ہاسے خوشیاں لکھ، میرے لیکھ اچ بھاویں غم لکھ۔ اور حقیقت کہ آخری شعر کردا پیا، اسے دے وچ پڑھن دے چکر چ بھائی گئے۔ لکھ قلم نہ سجن دے شکوے لکھ، لجپال نوں وقت دا شاہ لکھ۔ میری قلم نہ سجن دے شکوے لکھ، میری قلم نہ سجن دے شکوے لکھ، لجپال، بڑی مہربانی، میری قلم نہ سجن دے شکوے لکھ، لجپال، لجپال وقت دا شاہ لکھ۔ سکھ کنج کے لکھ اوہدی قسمت وچ، میرے بے شک امن تباہ لکھ۔ نبھے عمر ندیم غلامیاں وچ، اوہدے ناویں میرے ساہ لکھ۔ اوہدے ناویں تخت تے شاہیاں لکھ، میرے بھاویں لیکھ سیاہ لکھ۔ اوہدے لیکھ وچ تخت تے شاہیاں لکھ، میرے بھاویں لیکھ سیاہ لکھ۔ بڑی مہربانی سر۔ اس نوں میں بڑی اعلیٰ محنت جی، بہت شاعری ہے۔ بہت اچھا۔ واہ واہ۔ استاد جی، او پڑھو جا، کیتے گڈی نے لکھ ویل they وچ۔ ہک منظر بھائی دی فرمائش پڑھنی سی۔ بھئی کیتے کدی نہیں لکھے۔ کیتے کدی نہیں لکھے ویل they وچ، کہیں جو فرمایا ٹھیک ہے۔ کہیں کیتا کرم تاں بسم اللہ، کہیں کھوٹ کمایا ٹھیک ہے۔ موڈھے نال۔ اور موڈھے نال ندیم وی لبھیاں دے، ہر دور نبھایا ہے ٹھیک ہے۔ کہیں بدھیاں پٹیاں زخماں تے، کہیں روݨ وگایا ہے ٹھیک ہے۔ اور بن جرموں مجرم نت دا ہاں، ظلماں دی اکھ دے نور وچ۔ بن جرموں مجرم نت دا ہاں، ظلماں دی اکھ دے بے نور اچ، تائیں عمر ندیم نبھاوݨی پئی، تائیں عمر ندیم نبھاوݨی پئی، صدمات دے گرم تندور اچ۔ اور وڈے ظلم توں ودھدا ظلم کی ہوسی، اے کائنا سوچ منشور اچ۔ جو کئیتاں مکن توں پہلے ڈے لیسن مینوں دشمن زہر انگور۔ استاد جی، مڑ ہک واری پڑھو نا، کیا بات ہے۔ استاد جی، ایہو شعر دوبارہ پڑھیا، ہن بندا کوئی نہیں۔ ایہو اکو پڑھ۔ وین جرموں، وین جرموں مجرم نکھتا ہاں، ظلماں دی اکھ بے نور اچ۔ تائیں عمر ندیم نبھاونی پئی، صدمات دے گرم تندور اچ۔ اور وڈے ظلم توں ودھدا ظلم کی ہوسی، اے کائی ناہی سوچ منشور اچ۔ جو کئیتاں مکن توں پہلے ڈے لیسن سانوں دشمن زہر انگور اچ۔ میں مرشد عزیز دے بھاویں جیندیاں جی پیا لگدا ہاں، سنیدا لگے بہت پیا، لیکن تہاڈا حکم ہے جی، میں نہیں ٹال سکدا۔ بھاویں جیندیاں جی پیا لگدا ہاں، بے حد بے کار تہانوں۔ رش میت تے ویکھ کے ڈھونڈنے پمسن میرے کجھ کردار تہانوں۔ کیوں جی بھائی جان، کہ تصدیق ندیم ہے نیتاں دی، اے وی بننی ہے یار، اے وی بننی ہے یار تہانوں، جو میری میت دے منہ تائیں اپڑن دی اوکھی لبھنی ہے تھار تہانوں۔ بڑی مہربانی سر۔